حضرت مولانا عبدالرحمن ملا جامی رحمت اللہ علیہ لکھیا کہ میرے نبی نے اپنے پتر حضرت ابراہیم نو اپنے بائیں زانوں تے بٹھائے، دائیں زانوں تے امام حسین نو بٹھائے۔ ایک باری حضور اپنے پتر دا منہ چوم دینے تھے، ایک باری دوترے دا منہ چوم دینے تھے۔ اچانک جبریل دروازے چ کھڑے تھے، عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرماندہ سونیا پتر پیارا ہی کہ دوترا پیارا ہی؟ سید عالم نے دوما بلوے کے فرما جبریل میں نے دومیں بڑے پیارے میرے بیڑے دی رونق نے۔ عرض کی تھی کملی والے، پھر اللہ فرماندہ جڑے تینوں پیارے ہو سانوں بھی پیارے۔ انج نہ کریے کملی والے، انہ جو ایک پیارا تسی رکھ لو تے ایک سانوں دے دو۔ میرے نبی دی اکھا چیج اتھروں دی کتار جی میں تصویر ٹوٹ جاوے تے تصویر تے دانے گردن نا۔ انج میرے نبی زاروں کتار رو پہ، میرے نبی ایک باری پتر تے ایک باری دوترے والوے کے فرما کیڑا دے ماں، کیڑا دے ماں۔ کولین دے والی رو کے فرما جبریل میرا پتر ہی لے پتر ہی لے جا، میرا پتر گیا میں رواں گا، حسین گیا میری فاطمہ روے گی، میں آپ رو لواں گا، میرے کو نظارہ روتی بیکھی نہیں جانی، دل دل دے باؤد نبی دے پتر دا وصال ہویا، میرے آقا اپنے پتر دی لاش چک کے رون دے رہے، کدے پتر دا متھا چم دینے، کدے پتر دے لب تے رخسار چم دینے، اتر گئے دلدار دلان دے کہ بدنوں چکے محروان اجڑی بستی نظری آوے کہ کنڈ دیتی ہوئی جد یاران نبی کریم اپنے پتر دفن کر کے کرے آئے، امام حسین دا بچپنے بچے جو کھیڑ دیا اپنے نانے کو چپ کر کے گزر گئے۔ میرے آقا نو پتر دیا دائی، اج کدے میرا بھی پتر دا سینے لگ جاؤ۔ نبی کریم نے بازو پھیلا لے، فرمایا حسین آجا نانے دے سینے لگ جاؤ، تیرے تمہیں پتر قربان کیتا آئی۔ حسین نے آگے نانے دے گلے جب وہاں پا لیا، کہ رو کے کہنے لگے نانا رونا، تو تے ایک قربان کیتا ہے، ویلایا لین دے میں سارے ہی قربان کر دے نہ ویلایا لین دے سارے قربان کر دے مانگا۔ پھر ویلایا کربلا دے میدانے جبانوں ایک ایک کر کے سارے ٹر گئے، بارو باری سارے ٹر گئے، پھر وار حسین دا آیا۔ اس حسین دا میں تینوں کی حوصلہ سناما، جنہوں کربلا دے میدان چے عباس ورگے 34 سال دے ویر دا ایک بازو ایتھے ملے تے ایک بازو اوتھے ملے۔ جنہوں کربلا دے میدان چے ویران دے بازو تے پتران دیاں بوٹیاں پہ کٹھیاں کرتا ہے۔ 6 مہینے دا گلاب دے پھول نالو نازک پتر ہوئے، حلقے جو تیر کھو بے پورا زور لگا کہ میرے امام نے جدو اصغر دے حلقے جو تیر کھیچا دے خون دا فوارہ نکلیا۔ متھا چوم کے فرماندے نے بابے دیئے جانے، میں سویر دی کسے دی قبر نہیں بنائی تے میں جاندہ جاندہ تیری قبر نہ بنا جاؤں۔ میرے امام کربلا دی تپ دی رہے تے اصغر نو لٹا کے نہ تے نکی جی قبر بنائی۔ قبر والوے کے فرمان لگے نہیں قبرے حسین تیرے چا اصغر رکھ کے نہیں چلیا، حسین اپنا کلیجہ رکھ کے چلیا۔ میرے امام نے کربلا دی تپ دی رہے جو نکے جی اصغر نو لٹایا، تپ دی رہے تو پتر دے چہرے تے پامانو جی نہ کرے، نیمہ ہو کے تے متھا چم کے فرمان لگے دکھ میں نو سارے اندہ بڑھے، پر تیرا میں نو بہتا دکھے، سارے جاندی باری گلنا کر کے گئے تو تے جاندی باری بابا بھی نہیں کہہ کے گیا۔ تپ دی ریت پتر دے چہرے تے پا کے نا نکے جی قبر بنائی میرے امام نے، تے اٹھا لگے تے اٹھ گئی نہ جاوے، تے قبر تے بوسا دے کے کہنے لگے بابا دیئے جانے، قبر چکلیاں ڈر کے روئی نہ، میں تیرا بابا حسین تیرے پیچھے پیچھے پہ آیا نا۔ اپنے گھوٹیاں تے ہاتھ رکھ کے حسین زور لگا کے اٹھ کے کھلوئے، تے مدینے والے منہ کر کے کہنے لگے ان التیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم۔ الفاظ زین العابدین دے تخیل حسین دا
رو کے فرمان لگے ہوائے جے تیرا مدینہ چو گزر ہوئے میرے نانے نو سلام آکھی تے آکھی کملی والے بیخ لائے تو میرے تو ایک بارے اسی نا میں تیرے تو سارے ہی وار دیتے نہیں میں تیرے تو سارے قربان کر دیتے میرے امام علی اصغر دی نکی جی قبر بنائی تے نکی جی قبر خود سرکار صابر علی اصغر نو بیچ دفنا دیتا اکھے لہو مالکہ جمیں رضا تیری دامن چاڑ حسین بکھا دیتا اولادہ والے ہو وہ کسے دے گھر چے ایک میت ہوئے نو رات نیند نہیں ہوندی تے کتر لاشاں دا ڈھیر ہوئے تے سامنے پتران دیا لاشاں سجے پاسے ویرہ دیا لاشاں کھبے پتیجیاں تے بھانجیاں دیا لاشاں تے پچھے غلامہ دی لاشاں دے ڈھیر تے کتر لاشاں دے ڈھیر چے کھلو کے تے آسمان والوے کے پوچھ دینے راضی ہیں نہیں سمجھتے آسان کر دے من لاشاں دا ڈھیر تے بیچ کھلو کے پوچھ دینے راضی ہیں کہ ہور دے وہاں تو آواز ہے تو راضی ہیں اکھا تیری عزت جلال دی قسم ہے میرے عمال کا میں اکبر دے کے قاسم دے کے آونا محمد میں عباس دے کے میں ہور دے کے میں وحب بن عبداللہ قلبی تحیب حبیب ابن مظاہر میں سارے دے کے راضی ہیں تو راضی ہیں عباد ارجعی الى رب کے راضیت مردیا اللہ فرمایا تو تے میرے تو مر چلے ہیں میں تیرے تے راضی ہیں پر جڑا قیامت تک تیرے تے مر جے ہن مودے تے بھی راضی ہیں دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لے آئے میرے حسین آئے اور میں لمبی گل نہیں کردہ اپنی تیاری کی تھی تیاری کی ڈی سونی سر تے جدو امامہ رکھیا سیدہ زینب فرما دیا ویرہ امامہ کیڑے اکھے نانے دا جڑا معراج تے بن کے کملی والے معراج کرن گئے سن جبہ پہنے آتے بہن پوچھ دیئے ضرور جبہ کیڑا فرمائے حضرت امیر حمزہ دا پٹکا بندے آتے پوچھا پٹکا کیڑا فرمائے ویر حسن دا تلوار پکڑی تے پوچھا کی دی فرمائے مولا علی دی نوجوانوں سیدہ زینب ایک چادر لیا کے ویر دے موڑے تے رکھے آکھیا ویرہ چادر جاندی والی امی دے کے گئی ہیں تے امی نے آکھیا سی جدو ویر دولا بن کے کربلاول ٹورے تے چادر موڑے تے میرا بھی حصہ رکھ دے میرے امام سارے نے پیار کر کے جدو ٹورے نا تے سیدہ زینب ویکھیا کہ اکھیاں چتھرو دامن پکڑ کے کہہ لگے تیرے امی دی قسم ہے جے نہ جاویں پتراں تے رویا نہیں تے اپنی باری کیوں رویا ہیں مڑ کے فرماندے نے نانے دی یاد آئی ہے فرما دیا نانے دی کیوں یاد آئی ہے رو کے فرمان لگے میں رونا جد میں راج نبی نو ہوئی جد میں راج نبی نو ہوئی جبریل براق لے آیا جد علی والے پر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں بھاگا پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمے بچوں نکلی زینب اس برکا منہ تے پایا پکڑ رکاب گھوڑے دی آنکھیں لے چڑھ امڑی دیا جایا میرے امام گھوڑے تے بیان لگے تے اچانک خیمے چو آواز آئی امی دی قسم جے آجے نہ جایا جے آواز کی دی حضرت بی بی رباب دی میرے امام دیاں 3 بیویاں سن کربلا دے میدان حضرت بی بی رباب حضرت شہر بانو حضرت ام لیلا فرمائے رباب کیوں بلانی ہے عرض کی دی حضور تو انہوں جاندہ ویکے آپ ویکھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئے تیاں والے ہو 7 سال دی میرے امام دی شہزادی بیٹی جڑی مدینہ دی شہزادی سی وہ جڑی تیل دے دی پکھی تے پیاسی تو سی سویرے جاندے ہوتے پتران دے منہ چوم کے جاندے ہوتے گھر آندے ہوتے پتران دے منہ چوم دے ہوتے پر رب کعبہ دی قسم ہے کسے دی اولاد دی لاڈلی نہیں ہو جڑی حسین دی اولاد لاڈلی سی میرے امام دی 7 سال دی بیٹی وہ جڑی پردیسہ چ بیٹھی ہے پردیسہ چ بیٹھی ہے انہیں سویر دیاں بھیران دیاں تے چاچا دیاں بوٹیاں ہو دیاں ویکھ دیاں پر جدو ابو ٹھرے نا جدو ابو ٹھرے تے سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی
انہاں تھیاں نو پیواں تے بڑے مان ہوندے جے عید گزری تو سب ویکھیا اے دھیاں ویراں تو کپڑے نہیں مانگدیاں پیواں تو مانگدیاں کیونکہ انہاں نو پتہ ہوندا ویر انکار کر لیندے نے پیو تھیاں نو نہ نہیں کر دے تو سکدے غور کیتا ہوئے او کبیر اپنی بہن نو جھڑک مار دے وے نا تے وڈیرا جا باپ تڑپ کے کہندا خبردار میری دھی کو چھڑک نہ مارے اے تہاڈا کچھ نہیں کھاندی ہے دپے ہو جو جوندا ہے دھیاں دے مان باپ ہوندے نے او بیٹی نے جدوں بابا جاندے ویکھے نا دھیاں دے مان باپ ہوندے نے سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی پھر امام نے آ کے سکینہ نو گودی چ چکیا فرمایا اٹھ سکینہ جاندی واری بابا کہلا ساری زندگی بابا بابا کہنے بابا نظری نہیں ہونے شمر دی آواز حسین باہر آ میرے امام سکینہ دا متھا چمکے تے زینب دی گوچ رکھ دیتی فرمایا میں چلے ہاں انہیں بابا بابا کہہ کے رونا تے میری سکینہ دا خیال رکھیا جے فرمایا زینب میری سکینہ دا خیال رکھی انہوں بابا دا پیار تے سلام آکھیا جے سیدہ زینب کہہ دیا ویرا تو حوصلے نہ لجا میں تیری سکینہ انج پالا گی قیامت تک میں تیری قبر تے جدو جھاڑو دیما گی سکینہ تیری قبر تے قرآن پڑھیا کرے گی میرے امام آکے گھوڑے تے بیٹھے محمیز لگائی گھوڑا ٹرے نا ایڑی ماری ٹرے نا تیسری ایڑی ماری نا کہ گھوڑا نہ ٹرے وہ دے کانے جو فرمان لگے میں نے پتا تو سویر دا لاشا چک چک کے تھک گئے ہیں پر تیرا میرا وعدہ رہا میں نے کربلا لے جا ہن میرے بعد کوئی سوار نہیں ہونا گھوڑے عرض کی تھی یا اللہ یہ تیرے نبی ابراہیم باری چھوری بول سکتی تھے میں نہیں بول سکتا دو گھڑیاں بولن دی توفیق دے محمد دے دوترے نہ دو گلہ کرا گھوڑے عرض کی تھی لاج بال دیا دوتریا میری وفات شک نہ کری کتا اصحاب کہف نہ لگے تے وفادار ہو جائے میں تے ساری زندگی تیرے قدمی لگا رہا فرمایا ٹردہ نہیں گھوڑے جواب تے نہ دیتا پر مڑ مڑ خیمے وال بیکھے تیاں والے میرے امام نے جدو انج خیمے وال مڑ کے بیکھے نا میرے امام دی بیٹی سکینہ نہ ہوش آ گیا ہے نکی جی سکینہ نے اپنے ہاتھ جوڑے خیمے دی پردے تے کھڑی آئی تے ہاتھ نکال کے باہر رہی جا رہی تے کہندی بابا اجے نہ جایا جائے سکینہ مر جائے گی نالے روندی نالے نکے نکے ہاتھ جوڑ دی آئی کہن لگی وے گوڑیا نہ جاویں نہ دیا جے بابا رج کے ویکھے ہی نہیں میرے امام گھوڑے تو زمین تے آ گئے سکینہ نے آوان کے سینے دے نال لایا فرمایا نی سکینہ نی دیئے چھپ کر جا انج نہیں خریدا سکینہ گھوڑے کے جب مار لے آؤ کہن لگی بابا پردیسہ بچ لیا کہ دھیاں نال بھی انج نہیں خریدا بابا نہ جایا دے میں کنیا پویا کھیا کرانگی میں کدے ناول مدینہ جاوانگی میں روانگی چپ کون کراوے گا بابا میں نہ جایا دے سکینہ مر جائے گی میرے امام نے فرمایا سکینہ رونا ندیے میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جفا مارے آؤ کہن لگی بابا نہ جایا دے نہ پانی بغیر رہ سکنی نہ بابا بغیر نہیں رہ سکتی پورا دیاں بھی چیخا نکل گئی اللہ بھی رحمت فرشتے بھی رونے لگے پہ کہ تو سکینہ پوچھ دیئے بابا میں کدے سینے دے سوانگی فرمایا نہیں سکینہ اپنی امی نل سو لئی کہن دی امی نواتے اشغر سوندا ہے فرمایا نہیں سکینہ نہیں تو چھوٹی ہے تینوں نہیں پتا نہیں ہے مدینہ دیاں گلانے نہیں کربلا تے قانون بدل گئے نہیں انہوں تو امی نال سویا کرے گی اصغر قبر چھو میرے نال سویا کرے گا سکینہ دی چیخ نکل گئی کہن لگی بابا جاندی بار دسے آجے یتیم کنوں کہن دے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے جو سارے پہ کہن دے سکینہ یتیم چلی میرے امام سینے نلائے فرمایا نی سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم ہو گئی سکینہ نکنے کے ہاتھ جوڑ لئی کہن
کہن لگی بابا یتیم نہ کرے آج ہیں جنہ دھیاں دے باپ مر جاندے ہیں وہ تے کندہ نہ لگ کے روندیاں نے بابا یتیم نہ کرے بے کے روندیاں نے بابا یتیم نہ کرے آج ہیں بابا منو یتیم کر کے نہ جائیں میرے امام سینے لا کے روئی جا رہے کہن لگی بابا جنہ دیاں دے باپ مر جاندے نے اتے ویراں کھلے ہوندیاں نے نہ کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں میرے امام رو کے سینے لئی جا رہے فرمایا زینب بارہ سکینہ نو خیمے چلائے جا کدرے آسمان پھٹ کے زمین تے نہ گر جائے سیدہ زینب کھج کے سینے نہ لے اتارے آئے او دیاں والے سویرے کماں دے جاندے بچے لتاں نو جفے مار دینے ماما کھج کے اتار دیاں بچے چیخا مار دینے سادے بچیاں نو پتہ ہے اندر شام لے اپویا جانے او کی میں روئی ہوئے گی جنہوں پتہ ہے بابا ٹر گیا نہ کوئی نہیں سیدہ زینب کھج کے اتارے آؤ سکینہ دی چیخ نکل گئی کہندی یہ شالا مرننا اے ویر کسے دے کہ نہ ہون نمانیاں بہنا جس بین جاؤ ویر نہ کھوائی اس کی دنیا تو لینا کہنے لگی پھٹھی اما ٹھہر جاؤ بابا بیخ لین دے تینوں ویر نہیں لبنا منو بابا نہیں لبنا میرے امام سکینہ نو رضیاں چھڑ کے جا رہے فرمایا جنہ دکھاں وچے دلے بر راضی تے سکھیاں نواتوں بارے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے امام سکینہ نو روندے چھڑ کے کربلا آ گئے نوجوان میرے امام نے سجدے دے اندر اپنا سر اقدس کٹوا کے نیدے دے نوک تے قرآن پڑھ کے تیرے تے میرے تک نبی دا کلمہ پہنچا دیتا جب امام حسین دا سر اقدس یزید دے دربار چ پہنچا تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری حضور دے ایک صحابی بیٹھے فرما دے نہ مارے ظالم نہ ہونٹاں میں نبی نو چوم دیا ویکھی آئی یزید کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دینے فرما صحابی دا ادب کرنا ہے تو دا کر دینے جڑا محمد دے موڑے تے کھیڑ کے جوان ہویا امام زین العابدین نے جب بیڑیا تے ہتھ کڑیا پا کے یزید دے دربار چ پیش کیتا گیا نا تے یزید دے دربار چ ڈھول تے شادیانے پہ وجدے سن یزید امام زین العابدین نے کہنے لگا ویکھ تیرا ابا ہار گیا میں جت گیا فرمایا کہ میں کہنے لگا ویکھ تیرے باپ دا سر تھالے تے میں تخت تے بیٹھا میرے شادیانے پہ وجدے ادھر جمعہ دی اذان دی آواز آئی امام زین العابدین فرمادنے اذان دین والے تینو محمد دی قسم اتھے چپ کر جا کو چپ کیتا تو یزید نو فرمادنے اے اذان جو تیرے نانے دا نا ہے کہ ساڑھے نانے دا نا ہے یزید تو گل نہ بنی تھے کہنے لگا نانا تے تیرا یہ فرما پھر تو ہار گیا تے حسین جت گیا کہنے لگا کیوں فرما تیرے ڈھول تے شادیاں نے شام تک بند ہو جانے ساڑھے نانے دی اذان آج بھی ہو رہی کل بھی ہونی تے پرسوں تے قیامت تک ہونی لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول اللہ تعالی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمد للہ رب العالمین